نال رو جاندے جاندے مولانا ارشد علی قریشی صاحب دا بہت مشکور ہاں کہ پورے رمضان ساڑھے نال ہے تے خوبصورت دعا کرو تے اینڈنگ اسی نال ہی کرسی ہیں جی. آمین. الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین. اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما کثیرا. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم ارزقنا الجنة بغير حساب ولا عذاب. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا غفور. اللہ کریم رمضان المبارک تے لیلت القدر دی ان ساعت دے کار ساڑی اس ٹرانسمیشن نو تے ساڑے اس بیٹھنے تو ساڑے اس گلکت نو اپنی بارگاہ اقدس دے کار قبول و منظور فرما. رمضان المبارک دے کار ان اساتیہ نے الہ العالمین تیری مخلوق خدا دی رہنمائی وسے جتنے بھی پروگرامات کیتے ون اللہ کریم ان سارے پیراونوں اللہ اس ادارے دے جتنے بھی کارکنانوں اللہ سارے نو جزائے خیر عطا فرما. الہ العالمین رمضان دی رحمتہ ساڑے سارے نو نصیب فرما دے. اللہ کریم رمضان دی برکت سانو نصیب فرما دے. اس رمضان نو ساڑے وسے بخشش تے مغفرت والا بڑھا دے. الہ العالمین اس رمضان نو ساڑے وسے جہنم سی آزادی دا ذریعہ بڑھا دے. رب کریم ساڑے روزے نو اپنی بارگاہ دکار قبول تے منظور فرما دے. ساڑی تراویح تے قیام اللہ کریم ساڑے قرآن دی تلاوت تے ساڑے جتنے بھی عبادات تے اعمال رب کریم ساریہ نو اپنی بارگاہ اقدس دکار قبول تے منظور فرما دے. رب کریم آخری عشرہ شروع وے تے لیلت القدر دی ساعت ون 27ویں دی شب قریبے. اللہ کریم لیلت القدر دی مبارک ساعت ساریہ نو نصیب فرما دے. ساڑی اس رات نو اج بیٹھنا ساڑی اس رات دی اج دی عبادت نو لیلت القدر دی عبادات دے کار شامل فرما دے. اللہ کریم رمضان دی رحمتہ تے برکتہ سی اللہ خیر سی ساڑے ساریہ نو مالامال فرما دے. 27ویں شب قریبے اے اللہ کریم اس رات دے کار قرآن بھی نازل ہو یوے تے اس رات دے کار ساڑا اے ملک مملکت عزیز پاکستان بھی وجود دے کار آیا وے. اللہ کریم تیری سی ساڑی دعا وے ساڑے ساریہ نو قرآن خوان بنا دے. قرآن دی محبت نصیب کر دے. اللہ قرآن تے عمل نصیب کر دے. قرآن ساڑا مقتدہ رہبر تے رہنما بنا دے. اللہ قیامت دے دن بھی کیا قرآن تے روجے دی شفاعت ساڑے ساریہ نو نصیب فرما دے. یا رب کریم ساڑا اے ملک 27ویں رمضان دی بابرکت ساعت دے کار وجود دے کار آیا وے ساڑے اس ملک دی حفاظت فرما دے. اللہ اس ملک دے رہنے والے لوگ دی حفاظت فرما دے. اللہ کریم اس ملک نو اسلام دا مضبوط قلعہ بڑھا دے. داخلی تے خارجی ہر قسم تے فتنے تے انتشارات سی اللہ اس کو محفوظ فرما دے. رب کریم اس دی معیشت نو مضبوط کر دے. اللہ کریم اس ملک دے کار امن دا بول بالا کر دے. رب کریم اس ملک دے کار رزق دی فراوانی کر دے. اے اللہ کریم اس ملک دے کار نعمت دی کثرت کر دے. رب کریم ساڑے اس ملک سی تے ساڑی زندگی سی ہر قسم دی بے برکتیاں ختم کر دے. اللہ کریم اس ملک دے رہنے والے باشندگان نو خوشی دی اطمینان دی عافیت دی تے سکون دی زندگی نصیب فرما دے. اے اللہ ساڑے اس ملک دا تو حامی تے ناصر بن جا. اے اللہ محافظ تے نگہبان بن جا. اس رمضان نو اے اللہ ساڑے وسے نجات ذریعہ بڑھا دے. رب کریم جس رنگ اس رمضان دے کار تنے عبادات دی توفیق سانو
سانو نصیب کیتیے اس رنگ پورے سال اللہ عبادات دی توفیق نصیب فرما دے جس رنگ اس رمضان دے کر گناہ سی ساڑی حفاظت فرمائیے اللہ پورا سال سانو سارے انو ہر قسم دے گناہ تے معاصی سی تے آپنی نافرمانیاں سی محفوظ تے معمول کر دے اللہ کریم ساڑے سارے دی دنیا تے آخرت اچھی بڑھا دے روزنامہ مشرق تے مشرق چینل نو اللہ اپنی دین دی خدمت وسے اللہ تعلیم تے آگاہی دے پروگرامات وسے اللہ مزید ترقیات نصیب فرما دے تے جملہ اہل ایمان اس چینل دے جتنے بانیان ساڑے سارے دے جتنے بھی مرحومین نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے امت دے جتنے بھی متوفاگان رب کریم سارے دی بخشش تے مغفرت فرما دے اے اللہ ساڑا سارے دا خاتمہ ایمان تے فرما دے مرتے دم ساڑی ساری زبانتے اپنا مبارک تے پاکیزہ کلمہ جاری کر دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ